الصلاة على نبيه والوزن والعدل والنظم والعزم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة وحيدا واحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا مقارن له ولا مكاظم له ولا مداني له ولا مناظر له ولا جلد بلد ولد جسد رس وجز ونظم عظم له ولا جذب وصف كعب بيت حسم له ولا مقارن له ولا مكاظم له ولا مداني له ولا مناظر له ثم نشهد أن سيدنا سندنا حبيبنا ومحبوبنا جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا حاذي سبيلنا رونق جدراننا وعدوة قدوة رتبة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة شهد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله وأحسن منك لم تركت عيني يا رسول الله وأجمل منك لم تلد النساء يا رسول الله خلقت مبرأ من كل عيب يا رسول الله كأنك قد خلقت كما تشاء يا رسول الله يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن ثناؤك ما كان حقه بعد الهدى بزرگ توئی قصہ مختصر انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں عزیزوں اللہ رب العزت دا فضل عظیم ہے جن نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا آئیدہ جمعۃ المبارک جمعۃ الوداع جس دے اندر تسی اور میں موجود ہاں رب العزت دی بارگاہ دے اندر دوائے دور و نزدیک تو تشریف لے کے جڑے دوست احباب سنگی ساتھی تشریف لے آئے ہو
اللہ پاک میری تواڈی حاضری بارگاہ رسالت اندر قبول و منظور فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی آیا مبارکہ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ اے آیا مبارکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شان رسالت دے اندر نازل ہوئی۔ یاد رکھو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت، سرکار دینا پیار، سرکار دی اطاعت، سرکار دی فرما برداری اے ایمان دی شرط اول ہے۔ اگر اے دے اندر کمی ہوئے، اے دے اندر نقص ہوئے، عیب ہوئے، اس ایمان دا کوئی فائدہ نہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ لوگوں یاد رکھو، جس وقت تک بندے دے اندر تین چیزاں شامل نہ آون، اس وقت تک ایمان دا ذائقہ نہیں پا سکتا، ایمان دی لذتوں آشنا نہیں ہو سکتا۔ یا رسول اللہ او ترے چیزاں کیڑیاں ہیں؟ ہر بندہ تصور کرے، غور کرے، کیا وہ تین چیزاں میرے اندر ہیں، تواڈے اندر ہیں؟ اپنے گریبان میں جان کے کیا اسی اللہ تے اللہ دے رسول نو دا تے نہیں لاندے؟ اسی کرے انحراف تے نہیں کر دے پہ؟ اسی کرے صراط مستقیم تو دور تے نہیں ہو رہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاث من کنا فیہ وجد حلاوت الایمان۔ انس بن مالک، تین چیزاں بندہ مومن دے وچ جس وقت تک شامل نہ آون، ایمان دا ذائقہ نہیں پا سکدا، وہ ایمان دی لذت تو واقف نہیں ہو سکدا۔ ایدہ مطلب ہے ہر شے دا ذائقہ ہے، اسی طرح میرے دوستو ایمان دا بھی ذائقہ ہے، ایمان دی بھی مٹھاس ہے، ایمان دی بھی لذت ہے، لیکن وہ لذت تو شاید اسی آشنا ہو جائیے، شاید آشنا ہو جائیے، واقف ہو جائیے۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، اے اللہ دے نبیو تین چیزاں کیڑیاں نے؟ میرے پاک محبوب نے فرمایا ثلاث من کنا فیہ وجد حلاوت الایمان ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما وَإِن يُحِبُّ الْمَرْءَ لَا يُحِبُّهُ إِلَّا لِلَّهِ۔ سرکار نے فرمایا اے میرے صحابہ، سب تو پہلی چیز ہے وے بندہ اللہ تے اللہ دے رسول دے نا سب تو زیادہ محبت کردہ وے۔ ایمان دی پہلی شرط اللہ دے نال بھی محبت تے اللہ دے یار دے نال بھی محبت، صرف خدا دی محبت دا دعویٰ نہ کرے۔ ایسے واسطے قرآن مجید فرقان حمید نے ارشاد فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ، یا رسول اللہ اعلان فرما دے او لوگو اگر تسی خدا دی محبت دا دعویٰ کر دے ہو پھر آ جاؤ میرے مصطفیٰ دی پیروی اختیار کرو۔ دعویٰ محبت دا کدے نال ہے؟ خدا دے نال۔ ویسی خدا دے نال محبت کرنے لیکن خدا فرماندا ہے او میرے یار دی پیروی اختیار کرو۔ محبت خدا دی ہے، پیروی مصطفیٰ دی ہے۔ محبت دا دعویٰ کدے نال ہے؟ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ آکھیا جس وقت کملی آلے دی پیروی کرو دے او لوگو پھر میں تواڈے نال محبت کراندا۔ خدا کی فرماندا پیا؟ او سکی محبت دا دعویٰ رکھنے آلے صرف اے نہ کیا کر اللہ سے محبت، اللہ دے نال محبت تے اللہ دے یار دے نال محبت، اللہ دے یار دے نال محبت، اے خدا دا حکم ہے، اے کسے مولوی دی گل نہیں۔ قرآن مجید فرقان حمید دی آیا مبارکہ ہے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ فرمایا جس وقت تسی مصطفیٰ دی پیروی کرو دے تے لوگوں میں خدا تواڈے نہ محبت کراندا، نہ صرف محبت کراندا بلکہ تواڈے پچھلے سارے گناہ معاف فرما دیواندا۔
پیروی کرنی ہے مصطفیٰ دی، محبت کی دی ہے خدا دی، تے سرکار دی پیروی دراصل مصطفیٰ دی محبت ہے۔ اتباع کرنا، اطاعت کرنا، فرما برداری کرنا، او جس طرح میرے مصطفیٰ نے فرمایا ہے اسی طرح تسلیم کردہ میرے دوست کا فائدہ ہی فائدہ ہے، نقصان کوئی نہیں، کاٹا کوئی نہیں۔ یاد رکھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے انس بن مالک، جس وقت تک 3 چیزاں بندہ مومن میں شامل نہ ہو جان اس وقت تک ایمان دا ذائقہ نہیں پا سکتا۔ یہ مطلب ہے ایمان جڑا اسی سمجھے ہے وہ اور جڑا سرکار نے فرمایا وہ ایمان ہو۔ اور ایمان ویکھو حضرت ابو ہریرہ فرماندے نے الایمان بدون و سبعون شعبہ فافضلها وقولوا لا الہ الا اللہ وادناها اماطۃ الاذى یعنی طریق والحیاء شعبۃ من الایمان۔ وہ لوگوں میرے کملی والے نے فرمایا ایمان دیاں 70 تو زیادہ شاخاں نے، پہلی شاخ دا نام محمد رسول اللہ ہے۔ پہلی شاخ ہی اگر کمزور ہے تو پھر دسو بھائی میں جناب بڑیاں نمازاں پڑھنا، روزے رکھنا، زکاتاں دینا، وہ 10 تے صحیح تیرے سینے میں 14 طبقاں دے والی دی محبت بھی آئے یا نہیں ہے؟ یا صرف ہی رٹ مارنا ہے بھائی سجدہ خدا کو؟ اگر سجدہ خدا نوے تو پھر میرے مصطفیٰ دے اتے درود و سلام پڑھیا کر، یار نو یار دے کونوں جدا نہ کریا کر۔ ایک پاسا سانب لیا، ساری زندگی رٹا پیا مار، لا الہ الا اللہ، ساری زندگی پیا کلام کر، ساری زندگی پیا گاندہ رو لا الہ الا اللہ۔ جنہ چر 14 طبقاں دے والی دی مور نہیں لگنی اونا چر تو کامل نہیں ہو سکتا، مسلمان نہیں ہو سکتا۔ ویکھو بھائی او جڑا سکھاں دا ساریاں تو وڈا سردار ہے، وہ جدہ مندر ساڑھے پاکستان وچ بھی وہ آدھا میں پڑھنا لا الہ الا اللہ منو اگے نظر نہیں آمدہ۔ بابے فرید صاحب نے فرمایا جنہ چر کملی آڑے دا نام نہیں لینا انہ چر تو منزل تے نہیں پہنچ سکتا۔ لا الہ الا اللہ رائے، محمد رسول اللہ منزل ہے، لا الہ الا اللہ ٹھکانا نہیں میرے دوستو۔ لا الہ الا اللہ پناہ نہیں دے سکتا جنہ چر کملی آڑے دا نام نہ آ جائے۔ سرکار دے نام تک پہنچنا جے تانگل کرنا۔ اس واسطے ایمان دیاں 70 تو زیادہ شاہاں۔ حضرت ابو ہریرہ نے فرمایا الایمان بدون و سبعون شعبۃ فافضلها وقولوا لا الہ الا اللہ۔ او لوگو ایمان دی پہلی شرط لا الہ الا اللہ۔ تے آخری سرکار نے فرمایا رستے وچوں تکلیف دے چیز نو ہٹا دینا اے بھی ایمان ہے۔ راہ وچوں کنڈیا چکنا، وٹا چکنا، کھڈا پرنا اے بھی ایمان۔ تے سرکار نے فرمایا ساریاں وچوں عام ترین شاہ ایمان دی اے وے والحیاء شعبۃ من الایمان۔ حیا ایمان دا حصہ ہے۔ او جس وقت تک 4 چیزاں شامل نہ ہون اس وقت تک بندہ کاملیت حق کے درمیان فرق کر دیا۔ اسی طرح حیا دے اتے فائدے تے ویکھو میرے دوستو حیا دی نسبت حضرت عثمان ذو النورین دے نال ہے۔ اگر وہ شجاعت دا پیکر تے شجاعت دی نسبت حضرت علی پاک دے نال ہے، حیدر کرار شیر خدا دے نال ہے۔ میرے پاک محبوب نے فرمایا ایمان دیاں 70 تو زیادہ شاخاں نے، پہلی شاخ دا نام محمد رسول اللہ ہے۔ پہلی شاخ نو پڑھ لو، شاخ نو پڑھ لو، فائدہ حاصل ہوئے دا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاث من کن فیہ وجدا حلاوت الایمان۔ لوگوں اس وقت تک بندہ ایمان دی لذت نہیں پا سکتا۔ کس وقت تک؟ جس وقت تک سب تو زیادہ اللہ تے اللہ دے رسول نہ محبت نہ۔ دوسری وجہ کی ہے میرے پاک محبوب نے فرمایا جدے نال بھی انہوں محبت ہوئے، جدے نال محبت ہوئے، گل بڑی غور طلب ہے، جدے نال محبت کردہ ہے۔ بھائی یہ سارے انہوں میں بلائے نہیں، میں نہیں بلائے۔
او میں کون ہونا بلانے والا جنا تواڈے سامنے بلانے والا مرد کلندر تواڈے سامنے وے زمانے گزر جان صدیاں گزر جان قسم اس پاک ذات دی ولی اللہ مردہ نہیں جے ولی اللہ دا فیض مرنے دے بعد زیادہ ہو جاندہ ہے ولی کیڑا ہویا جدا فیض ختم ہو جائے وہ ولی نہیں ہو سکتا بھائی اپنا تے فائدہ سوچے دوسرے دا نقصان کرے او داتا صاحب دی بارگاہ میں چلے جاؤ ہزار زمانے گزر گئے صدیاں گزر گئیاں او لوگوں آج بھی جا کے عقیدت دے نال لوگ سلام پیش کر دینے بابا فرید صاحب دی بارگاہ میں چلے جاؤ پیر میر علی شاہ دی بارگاہ میں چلے جاؤ جتھے دل جے جاؤ کسے نہ کسے بستی دے اندر درویش دا ڈیرا موجود تے جتھے درویش دا ڈیرا ہویا وہ ساری زندگی چٹائی دے اتے بہ کے اللہ اللہ کرتا رہا لیکن مرنے دے بعد لوگ دا تذکرہ کر دینے فَاذْكُرُونِي يَذْكُرُكُمْ او تو منو یاد کر میں تنو یاد کرا تے جیڑے یاد کر دے رہے انہاں دے نام بھی باقی نے انہاں دے نشان بھی باقی نے تے انہاں دے مقام بھی باقی سلاس من کن فیہ وجد حلاوت الایمان میرے پاک محبوب نے فرمایا او لوگوں جس وقت تک ترے چیزاں شامل نہ ہون بندہ اس وقت تک ایمان دی لذت تو آشنا نہیں ہو سکتا سب تو زیادہ اللہ تے اللہ دے رسول دے نام محبت کرنے والا ہوے دوسرا نمبر کدا ہے جدے نال محبت کردا ہے او دے نال بھی محبت اللہ تے اللہ دے رسول دی وجہ تو کرے دنیاوی لالچ دی وجہ تو نہ کرے دنیاوی منفعت دی وجہ تو نہ کرے دنیاوی فائدے دی وجہ تو نہ کرے یا رسول اللہ فائدہ کی عویدہ میرے پاک محبوب نے فرمایا لو ان عبدین تحابا فی اللہ واحد فی المشرق واخر فی المغرب لجمع اللہ بینہما یوم القیامہ هذا الذي كنت تحبه فی اے میرے صحابہ قسم اس پاک ذات دی جیڑا جدے نال محبت کرے دا دن قیامت دے او دے نال اٹھایا جائے دا او دے نال اٹھایا جائے دا جیڑا یزید دا امی ہے اے نہیں ہو سکتا حسینی قافلے وچوں اٹھایا جائے او یزید دے نال ہی اٹھایا جائے دا تے جیڑا حسین دے نام محبت کردا ہے او حسینی قافلے وچوں اٹھایا جائے دا اسی طرح میرے دوستو جیڑا جدے نال محبت کردا ہے سرکار نے فرمایا پاویں مشرق وچ پاویں مغرب وچ زمانہ شرط نہیں زمانہ قید نہیں زمانے دے اوتے پابندی نہیں میرا زمانہ آج ہے کملی والے 1400 سال پہلے دنیا دے اوتے آئے نے زمانہ فرق آ گیا ہے سارا زمانہ سرکار دا ہے لیکن میں پیدائش دی گل پیا کرنا وا بھائی میں انہاں نو نہیں ویکھیا انہاں مینوں ویکھیا میں کملی والے نو نہیں ویکھیا لیکن میرا ایمان ہے 14 طبقاں دے والی نے منو ویکھیا ہے ملا علی قاری نے مرکات دے اندر نقل فرمایا او لوگوں بچہ پیدا بعد وچ ہوندا ہے 14 طبقاں دے والی دا دے چہرے اتے ہاتھ پہلے پھر جاندا ہے یہ سرکار دا غلام ہے یا بدبخت یہ کون ہے مسلمان ہوے دا کافر ہوے دا اچھا ہوے دا برا ہوے دا کیا بچہ پیدا جس وقت ہوندا ہے کملی آلے دا ہاتھوں دے چہرے ہوتے پھر دا کیونکہ سنت مصطفیٰ دے چہرے ہوتے آمنی ہے آکھیا جیڑا جدے نال محبت کرے دن قیامت داوے دا حاج اللذی کنت تحبہو فی او دو بندے آ جان خدا فرمائے دا میری بارگاہ وچ آ جاؤ او میدان معاشر والے ہو اے جے او بندہ جڑا فلاں ولی دے نال محبت کردا سی اے جے جڑا غوث اعظم دے نال محبت کردا سی اے جے جڑا فضل حق رحمت اللہ علیہ دا مرید سی اے جے او بندہ جڑا شیر محمد دے پیچھے نماز پڑھدا او جدے نال تعلق ہوے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی چیز میں بیان فرمائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترے چیزاں شامل نہ ہون بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا ایمان دی مٹھاس نہیں پا سکتا لذت تو آشنا نہیں ہو سکتا پھر چاہے نماز ہی کیوں نہ
پھر چاہے نماز ہی کیوں نہ آوے گل بڑی غور طلب ہے کئیاں نو عقل دا ہیضا ہو گیا کئیاں دی مات ماری گئی کئیاں دا عقل ماریا گیا بھائی ذرا توجہ کریو بڑے دور و نزدیک تو تسی تشریف لے کے آئے ہو لیکن قسم اس پاک ذات دی ساڈا کام ہے صرف اذان پڑھنا ساڈا کام ہے اذان پڑھنا قبول کرنا سائیاں دا کام ہے قبول کرنا سائیاں دا کام ہے اسی اذان دیندے رواں دے اسی اذان پڑھ دے رواں دے او میرے دوستو ذرا توجہ فرمایو عقل دے تالے ذرا تروڑ کے میری گل سنیو ذرا توجہ فرمایو کئیاں نو چربی چڑھ جاندی کئیاں نو عقل دا ہیضا ہو جاندا اور ویکھو او اتنے فتوے صادر کر دے بھائی نماز میں خیال آوے نماز ٹوٹ جاندی پھر اطاعت کہاں دی ہوئی پھر سرکار دی اطاعت کہاں دی ہوئی فرما برداری کہاں دی ہوئی ذرا توجہ فرمایو گل دلیل دے نال اپنے علاقے میں جانا اپنے پنڈ دے امام نو آہنا آج جڑا مسجد دا لیڈر ہے نمائندہ ہے چودھری ہے وہ آکھے جا کے مولوی صاحب آج میرے علموں کر کے اذان پڑھو مولوی نو آکھے مولوی صاحب آج میرے علموں کر کے اذان پڑھنی دے لوگ کی آکھن دے ایک کام چنگا کیتا اذان ہو جائے دی اوے کو نا میرے او چلو میری مثال لے لو اگر کوئی بندہ میرے علموں کر کے اذان پڑھے تے دسو او دی اذان ہو جائے دی تے پھر میرے دوستا فرق تے ذرا محسوس کر فرق ذرا سمجھ لے کعبے دی چھت تے بلال کھڑے ہو گئے کعبے دی چھت تے حضرت بلال حبشی موجود نے سرکار نے فرمایا اے بلال اذان پڑھو یا رسول اللہ اے اللہ دے نبی پہلے میں کعبے علموں کر کے اذان پڑھدا سا سامنے کعبہ کوئی نہیں میں منہ کدھر کراں صحابی کسے نہیں آکھیا یا رسول اللہ وہی ہونے کی کرے کعبہ سامنے کوئی نہیں او چلو ساریاں تو بہتر ہے سی وہی آسمان دی طرف منہ کر لیندے وہ اللہ تو ہوتا ہے بلال نے اوتا منہ کیوں نہیں کیتا یا دوسرا مسئلہ قرآن دے وچو اخذ کیتا جائے للہ المشرق والمغرب مشرق مغرب خدا دائے شمال جنوب خدا دائے جدر دل بلال چہرہ کر لیندے لیکن قسم اس پاک ذات دی جتنے محدثین آئے مفسرین آئے تاریخ دان آئے انہاں ساریاں نے نقل فرمایا بلال نو سرکار نے فرمایا اذن منی یا بلال اے بلال میرے قریب آ جا اے اللہ دے نبی کی حکم ہے اے بلال کا بیدی چھت تے چڑھ جا کے اذان پڑھ پہلے نمبر تے سوال لے وے او مولوی کو سوال پوچھو او اذان کیڑی نماز واسطے پڑھی گئی او اذان کیڑی نماز واسطے پڑھی سی ذرا دسے تے صحیح او میرے دوستو ذرا توجہ کرو اے خوشک مولوی جواب نہیں دے سکدا اے کوئی درویش ہی جواب دے وے دا ادا مطلب ہے او بے شک تو ساری زندگی اللہ اللہ کرتا رہو قسم اس پاک ذات دی جنہ چر میرے پاک محبوب دا نام نہیں لینا پاک نہیں ہون لیا اس وقت تک تو پاک نہیں ہو سکتا تیری قدورت تیری ملامت ختم نہیں ہو سکتی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بلال اذان پڑھ تو سوکھا طریقہ سی بلال آدھے اللہ ہو پڑھنا شروع کر دیں او بلال اذان پڑھ لیکن قربان جاں بلال دا کی دعوے کو بلال آدھے نے یا رسول اللہ میں منہ کدھر کراں اگے تے کعبے وال منہ کردا سی سرکار نے فرمایا اگر کعبہ نظر آوندا ہی تے منہ کر لے انہاں آکھیا کعبہ تے نظر نہیں پیا آوندا سرکار نے فرمایا آج پھر کعبے دے کعبے وال منہ کر لے فرمایا آج کعبے دے کعبے وال منہ کر لے
وہ سرکار نے نہیں فرمایا کعبے ال منہ کر لے. ذرا غور کرو، ذرا توجہ کرو. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں فرمایا ایک کو کعبہ ہے تے دوسرا میں کعبہ ہاں. سرکار نے ہرگز ایسا نہیں فرمایا، کیونکہ اس کعبے دے اوتے بلال موجود ہے. اس کعبے دے اوتے او چار دیواری دے اوتے بلال موجود ہے. سرکار نے فرمایا آج کعبے دے کعبے ال منہ کر لے. او میرے دوستا ذرا توجہ کر، اگر رسول اللہ چہرہ کر کے اذان پڑھی جائے تے اذان ہو جاندی ہے. اگر مصطفیٰ دا نماز وچ خیال آ جائے تے نماز بھی ہو جاندی ہے. نماز بھی پھر ہو جاندی ہے. جی دلیل کی ہے جی کتھوں ثابت ہے؟ آجا میرے دوستا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دے صحابی حضرت سعد بن سعد الساعدی رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماندے نے ذہب الی بنی عمر بن عوف لیصلح بینہم فحانت الصلاۃ. قبیلہ بنی عمر بن عوف انہاں میں لڑائی ہوئی، جھگڑا ہویا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو بلایا گیا. یا رسول اللہ دو قبیلے آپس میں لڑ گئے نے، انہاں دی آ کے صلح کروا دے. وہ سرکار صلح واسطے گئے، پیچھو نماز دا وقت آ گیا. نماز دا جس وقت آیا جیڑا مؤذن نے انہیں اذان پڑھی، حضرت ابو بکر صدیق موجود نے. او مؤذن نے کی آکھیا اتصلی للناس فوقیما، اے ابو بکر نماز دا وقت ہو گیا ہے. سرکار موجود کوئی نہیں تے نماز پڑھاؤ دے. انہاں کیا نام میں نماز پڑھاؤں دا. فصلہ ابو بکر، حضرت ابو بکر صدیق مصلی امامت دے اتے موجود نے تے نماز پڑھا رہے نے. ذرا توجہ کرو میرے دوستو، ایک ایسی نماز ہے، ایک ایسی جماعت ہے، ایک ایسے لوگ نے جڑے رسول اللہ دے دیوانے تے مستانے نے، جنہاں نو سرکار تو ود کے شاید نظر ہی کوئی نہیں آتا. اوہ اسی تے عقل دے انے ہاں. اسے وقت آکھیا فلاں نے انج آکھیا تے میں جناب توبہ کرنا، میرے کو جتنا شرک ہویا بدعت ہوئی، توبہ استغفر اللہ. شرک تے بدعت اتنا نیڑے آ گیا. ذرا توجہ کرو، ذرا غور کرو. میں کوئی پوشیدہ گل نہیں پیا کردا جیڑی بعید ذکر ہوے یا جیڑی حدیث مبارکہ دے اندر موجود نہ ہوے. بڑیاں معتبر کتاباں دے اندر حدیث مبارکہ موجود ہے. سیاستہ تو وڈا حوالہ کیدا ہے، بخاری تے مسلم تو وڈا حوالہ کیدا ہے. پھر بھی اگر کسے نو مسئلہ آوے تے اسی پھر بھی آ جائے، پھر بھی اسی حاضر ہاں. اسی نسن والے نہیں، انشاءاللہ میدان والے ہاں. او باپ دادے والے ہاں، بے نسلے نہیں. اسی نسل والے تے او نسل ہے جدا وارث فاروق اعظم ہے، جدا بانی فاروق اعظم ہے. او کملی والے پہلی نماز با جماعت اس وقت ادا فرمائی جس وقت حضرت فاروق اعظم اسلام قبول فرمایا. تو انہوں نے کہا یا رسول اللہ سچے ہو تو پھر ڈر کے کیوں پڑھتے ہو؟ سرکار نے فرمایا آج تو بعد ڈر کے نہیں پڑھنا. اے عمر تو کلمہ پڑھ لیا اللہم اعز الاسلام بے عمر ابن الخطاب. او عمر تو تے اسلام دی عزت دا نام ہے، او عمر تو تے اسلام دے وقار دا نام ہے، او عمر تو تے اسلام دی عظمت دا نام ہے. ویکھو میرے پاک محبوب دا فیضان حضرت فاروق اعظم وادی بطحا جتھے آپ دے والد حضرت خطاب، آپ دے باپ خطاب نے درے مارے. انہاں کیا عمر اے 10 اونٹ نے انہاں نو لینڈ میں کھلوا. وادی بطحا دے اتے حضرت فاروق اعظم دارو قطار رو رہے نے. صحابی سوال کر دینے امیر المومنین رونے دی وجہ کی ہے. انہاں کیا منو واقعہ یاد آ گیا ہے، میرا باپ خطاب 10 اونٹ سن جی دے کولے، او میرے باپ منو آخدا ہے اے عمر میں تنو مننا دا اس وقت جس وقت 10 اونٹ لینڈ وے سدھے کھلوائے. آدھے نے میں صبح تو لگ کے شامہ پہ گئیاں، میرے آکے ایک اونٹ کلمان دوجا ادھر ہو جائے، تیسرا ادھر ہو جائے. میرا باپ درے مار دا سی
تے میں وادی بطحا دے اتے اس واسطے رونا پیا واہ کملی آلیا تیرا کتنا احسان ہے آج عمر دا نام آ جائے آج عمر دا نام آ جائے تے شیطان دور نس جاندہ ہے عمر دا نام آ جائے تے لرزہ تاری ہو جاندہ ہے عمر دا نام آ جائے تے شہر مدینہ دے اندر زلزلہ آوے عمر درہ مارن تے آکھنا ہے زمین میں تیرے تے انصاف نہیں کیتا میں عدل نہیں کیتا اوے او عمر فاروق آج بھی ساڑھا خون فاروقی ہے ایسے واسطے ساڑھے بزرگ جلالی نے ویکھو دے اپنا اپنا مقام ہے قسم اسفاق داتی او کوئی ایسی نسل دس ہوتے سہی کوئی ایسا کرانا لیا ہوتے سہی جدیاں سات پشتاں علماء دیاں من سات پشتاں حفظ قرآن من دس ہوتے سہی کوئی ایسی نسل کوئی ایسا خاندان باپ بھی شیخ الحدیث دادا بھی شیخ الحدیث پردادا بھی شیخ الحدیث سارے وقت دے عالم وقت دے ولی وقت دے غوث وقت دے کتب وقت دے کامل زمانے دی نبض دے اتے ہاتھ رکھنے کوئی ایسا دس ہوتے سہی یا کسی دا باپ ولی اللہ تے پتر ویکھ لو اگو پتر ویکھ لو اگر باپ دو کتاباں پڑھ گیا ہے تے بیٹا جہل پیدا ہو گیا ہے لیکن الحمدللہ لا احسان نہیں اے خدا دا کتنا فضل ہے ساڑھے خاندان دے ہوتے کتنی میرے اسی وراثہ نہیں بنائیا اسی جدادہ نہیں بنائیا قسم اس پاک دادی او منگنے دے ہوتے اسی لانت سمجھنے باقی کسی اگے منہ اڈنا اے مولوی تے رپھڑ پا سڑتا جس وقت آمدہ معاوضے تو بغیر تے ہلدہ ہی نہیں باہر کھلو جاندنا دنے جناب ساڑھا گڈی وے تیل پوانا تے ساڑھی گڈی وہی او کھاندی او بھی تیل ہے لیکن قسم اس پاک داتی اے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی نظر کرم ہے چے جائے کہ کوئی بندہ بے شک کوئی گواہ لے وہ جدے سامنے اسی منہ اڈیا جدے سامنے اسی آکھیا ہوئے مطالبہ کیتا ہوئے او کسے نہ کان جوڑ کے بولیو پوچھیو کئیاں مائیاں دیاں اسی کلاں پڑھائیاں کئیاں بابیاں دیاں کلاں پڑھائیاں لیکن بے لوس پڑھائیاں اے نہیں ممبر تو لے کے اسی تو آڑے لواندرے لا سڑی اے زمانہ گواہی دے دا آج دے دور دے اندر کوئی صاحب زادہ ہے کوئی پیر ہے کوئی شیخ الحدیث ہے کوئی مفتی اعظم ہے جس وقت نوٹان دی بارش ہوندی ہے اسے وقت تو جھوم جاندے نے سر لاندے نے لیکن دسے کوئی بندہ اے جڑی سٹیج دی کمائی ہے او دا نام ایک بن گیا سٹیج دی کمائی او سٹیج دی کمائی کدی ہوندی ہے کہیں تے او تکے نال ہاتھ جی ہاتھ کھڑا کرو سجا کرو کھبا کرو یہ دا مطلب کی ہے بھائیو آپ ذوق سے نہیں سن رہے مثال کی ہے وہ کوئی ساڑھے نہ کر جو بھی کرنا ہے اللہ تے اللہ تے رسول واسطے کرنا ہے دوسری گل کوئی نہیں او میرے دوستو زمانہ چھان لو گواہ نہیں لبن لیا گواہ ایک ہی ہے ساڑھا او دا نا جے محمد رسول اللہ سرکار گواہ نے گندیاں مندیاں کوئی عمل نہیں کوئی ایسی نیکی کوئی نیکی ہو دی بارگاہ پیش کریے لیکن ایک چیز دے ہوتے فخر ہے اور ہمیشہ واسطے فخر باقی روے دا نہ میرے دادے دیئے تربیت ہے نہ انہاں دے بیٹیاں دیئے تربیت ہے نہ اس خاندان دا یہ عقیدات مسلک ہے بے شک زمانہ تلاش کر لو شریعام اوپن دعوت ہے تے پھر جڑا کوئی گل کرے پھر ہمیں گل پیا کرے وٹھے کے دار ہے کوئی اسی کسے دے کانے کوئی نہیں بالکل بھی قطع نظر ہے اس دے میں سریعام پیاہنا کوئی میرے دوست ہو کسے نہ سروکار کوئی نہیں کو رنج تے رنج روے راضی تے راضی روے کملی آلے دی مہر ہونی چاہی دیئے اسی سرکار دے نوکر تے غلام تے وفاداراں تے سرکار دے غلاماں دے تابعداراں تسی آئے ہو درویش کامل دی بارگاہ تے اسی تواڈے جوڑے بھی سدھے کرا اسی تواڈیاں جتیاں بھی سدھیاں کرا دے
اج دے دن صاحب زدگی نہیں، اج دے دن کوئی فضیلت نہیں، ممبر دے اتے بہنا فضیلت نہیں، ممبر دے اتے یزید بھی بیٹھے آج، ممبر سامنا وڈا بننا کوئی فن کوئی نہیں، وڈا بندہ اس وقت بندا ہے جس وقت باپ تے دادا دے طریقے دے اتے چلدا ہے، پیو دادے دی زینت نو بندہ سنبھالے، پیو دادے دی عزت سنبھالے، تے ساڑھے بابے کی آدھے نے پترا اگا نویں بے شک بنانے جے تے بنایو، نہیں جے بنانے تے ساڑھے نہ گمایو، تے خدا گواہ ہے انہاں دے جوڑیاں دا صدقہ، انہاں درویشاں دے جوڑیاں دا صدقہ ساڑھا نظام چلے ہے، ساڑھا کام چلے آئے، میں کوئی ایسی جگہ نہیں بیکھی جتھے میں گیا ماں تو انہاں آکھیا ہوئے ہاں تسی حبیب صاحب دے بیٹے ہو، تسی سلمان صاحب دے بیٹے ہو، قسم اس پاک ذات دی میں جتھے بھی جانا پہلا سوال ہے انہاں دے پتر ہو، میں جی انہاں دے پتر ہو، واہ جی واہ سواد آ گیا، واہ جی واہ کمال ہو گیا ہے، قسم اس پاک ذات دی اے فاروق اعظم دی لڑی ہے، حضرت عمر فاروق دا احسان ہے، انہاں دا فضل تے کرم ہے، او میرے دوستوں میں گل پیا کرنا وا، سرکار نے فرمایا اے بلال کعبے ال منہ کر کے اذان پڑھ، انہاں کہا یا رسول اللہ سامنے کعبہ کوئی نہیں، حضور نے فرمایا پھر کعبے ال منہ کر دے، بھائی بلال کعبے ال منہ کر کے اذان پڑھدا پیا تے ہن کعبے ال منہ کر کے جیڑا نماز پڑھن لیا میں او دی گل دساں، ہن میں گل او دی کرن لیا، متفق علیہ روایت بخاری ویکھ لے، مسلم ویکھ لے، ترمذی ویکھ لے، صحیح ابن حبان ویکھ لے، مستدرک للحاکم ویکھ لے، جا کے ملا علی کاری دی مرکات ویکھ لے، جم الوسائل علامہ سیوطی نو اٹھا کے ویکھ لے، بڑیاں محدثین نے اس حدیث مبارکہ دی تشریح فرمائی، ذهب الى بني عمرو بن عوف ليصلح بينهم فحانت الصلاة فجاء المؤذن الى ابي بکر اتصلی للناس فاقیم قال نعم فصلى ابو بکر، اے ابو بکر نماز دا وقت ہو گیا، نماز پڑھاؤ دے، کملی آڑے کوئی نہیں ہے، انہاں کیا تو اذان پڑھ، او دے بعد اقامت ہوئی، مصلی امامت دے اتے یارے غار موجود نے، اللہ اکبر، جس وقت نماز جاری ہوئی صحابی فرماندے نے نماز دیاں صفاں بن گئیاں نے، حضرت ابو بکر صدیق نماز دی حالت وچ موجود نے، اللہ اکبر، ثم جاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحابہ نماز پڑھ دینے پہ ادھروں ویکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جلوہ فروز ہو گئے، سرکار آ رہے نے تے اے تواڈے میرے واسطے حکم ہے وسائٹ کو ہو کے لگنا، کملی آڑے صفا نو چیر دیاں آمدے نے، اس طرح پیچھا کر دیاں صحابہ اکرام نو پیچھا کر رہے نے، سرکار تشریف لے کے آ رہے نے تے نماز جاری ہے، ذرا توجہ فرماؤ میرے دوستو، یہ کیسی نماز ہے، وہ ساڑھے تے پچھو کو لکمان دے تے بعد وچا دے وہ تنو اجازت کنے دیتی، تو مولوی دے پیچھے کھلوتے ہیں، ذرا توجہ فرمائیو، ذرا غور کریو، جنہ دے عقل خراب ہو گئے، جنہ دے ذہن خراب ہو گئے، جڑے سمجھ دے نے میں بڑی ریسرچ کیتی ہے، میں بڑی تحقیق کیتی ہے، اور اپنے علم دے اتے ناز کر دینے، ادھر ذرا فقیر کی نگاہ سن، علم نو ایک سائڈ تے رکھو، محبت نو دوسری طرف دیکھو، ذرا توجہ فرماؤ، حالت نماز ایک طرف میں بیان پیا کرنا ماں، ایک طرف وہ بلال جڑا کعبے علموں کر کے اذان پڑھدا ہے پیا، دوسری طرف وہ یارے غار جڑا سرکار علموں کر کے نماز پڑھدا ہے پیا، بھائی ویکھو غور کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم صفا نو چیر دیاں، پہلی صف وچ آگے جتھے نائب امام موجود ہوندا ہے، جتھے امام دے پیچھے نائب امام موجود ہوندا ہے، فصفق الناس صفا نو چیر دیاں، صفا نو چیر دیاں، صحابہ اکرام نے واضح ظاہر کی تھی،
فلما اکثر الناس التصفیقا، حدیث کے اندر الفاظ نے ذمہ دار میں ذمہ داری دینا گل پیا کرنا. جس وقت آواز آئی تالی مارن دی آواز آئی تے حضرت ابو بکر صدیق دے بارے راوی کی نقل کردا ہے، یہ نماز میری تواڈی نہیں. اور راوی بیان کرنے والا کی حدیث دے وچ لکھدا ہے وَكَانَ أَبُو بَكْرٍ لَا يَلْتَفِتُ فِي صَلَاتِهِ، حضرت ابو بکر صدیق نماز وچ کسے جانب توجہ نہیں سن کردے. او ساڈے آرزویاں دیاں نہیں سن کردے. یک سوئی دے نال نماز پڑھ دینے پہ یارے غار مصلی مصطفیٰ دے اتے موجود نے. راوی بیان کر دینے وَكَانَ أَبُو بَكْرٍ لَا يَلْتَفِتُ فِي صَلَاتِهِ، حضرت ابو بکر صدیق نماز وچ کسے جانب توجہ نہیں سن فرماندے. نماز کون پڑھاندا پیا؟ حضرت ابو بکر صدیق. فلما اکثر الناس التصفیقا، جس وقت آواز زیادہ ہوئی تے حضرت ابو بکر صدیق نے پیچھے مڑ کے بیٹھا. التفتا، حدیث دے الفاظ کی نے التفت فرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پیچھے مڑ کے ویکھیا جتھے نائب امام کھلوندا ہے اس جگہ دے اتے 14 طبقاں دے والی موجود. اے نماز ہے، جاؤ جا کے بخاری لے آو اگر کسی نے شوق ہے. میں حدیث وہانا بخاری تے مسلم وچ وہانا. التفت فرا رسول اللہ، پیچھے مڑ کے ویکھیا 14 طبقاں دا والی موجود نے. او قربان جا میرے دوستو، او میرے دوستو ذرا عقل نو ایک سائیڈ تے کرو، عقل دے نہ سوچو. اے رسول اللہ دی گل ہے، دل دے نہ خیال کرو. دل نو بھی ذرا گنجائش دیو. ہاں میں دل تیرے قدماں وچ رکھیا، پیر تے پا تے سے. ہاں ساڈے نہ تے پھر او چنگا جڑا اے گاندا دل تیرے قدماں وچ رکھیا. او کملی والیا اسی دل بھی تیرے قدماں وچ رکھیا تے ساڈی جان بھی تیرے تے حاضر، ساڈی جان بھی قربان ہے، ساڈیاں عزتاں بھی سرکار تو قربان نے، ساڈیاں جاناں بھی سرکار تو قربان نے، ساڈے مال بھی سرکار تو قربان نے. ذرا توجہ کرنی ہے، غور کرنا ہے. پیچھے مڑ کے ویکھیا، پیچھے مڑ کے ویکھیا حضرت ابو بکر صدیق پیچھے مڑ کے ویدے نے تے سرکار مصلی دے اتے موجود نے. تے میرے پاک محبوب نے فرمایا انم کس مکانک یا ابا بکر. حضرت ابو بکر صدیق نے ویکھیا انہاں جلدی نال بھئی ایک ہی ہو گیا پیچھے سرکار نے، تے انہاں چاہیا کہ میں پیچھے آواں تے سرکار نے فرمایا انم کس مکانک یا ابا بکر. او میرے دوستو یاد رکھو جگہ کوئی بندہ نہیں کھو سکتا، جگہ کوئی بندہ نہ لے سکتا ہے نہ کھو سکتا. جنوں خدا تے خدا دا رسول بائے انہوں اٹھا کوئی نہیں سکتا. اس واسطے عقیدہ اے رکھو علی کو خلافت کھوئی نہیں گئی. وہ گل بڑی غور طلب ہے. وہ جڑے آدھے نے خلافت کھو لئی تے پھر جے خلافت کھو لئی تے میں علی نو علی نہیں مندا. علی ایسا ہے ہی نہیں جدے کو کوئی کھونے والا جم جائے. علی ایسا ہے ہی نہیں جدے کو کوئی شاہ بندہ کھو لے نسے تے نسے گنج. اوہ ادھر علی ہے. یا علیو انت سید فی الدنیا و سید فی الآخرہ، حبیبوں کا حبیبی حبیبی حبیب اللہ، وعدو کا عدوی عدوی عدو اللہ. اے علی تو دنیا وچ بھی سردار ہے تے آخرت وچ بھی سردار ہے. ایتھے جدا نام سردار ہوئے او نہیں کھلاؤن دے تے جنہوں کملی آلے فرمایا ہوئے او تو دنیا وچ بھی سردار ہے تے اے علی تو آخرت وچ بھی سردار ہے. تے سردار دا مقابلہ مرحب جیسے بے ایمان نہیں کر سکتے. علی تلوار دا وارث ہے، علی ذوالفقار دا وارث ہے. او یاد رکھو علی علی ہے. اے دے وچ بھی کوئی شک ہے؟ او کسے آکھیا علی تیرا کمال نہیں،
علی تیرا کمال نہیں، میں علی دا تذکرہ تاں نال کرنا پیا، او میرے پاک محبوب نے فرمایا اگر درانے گفتگو علی دی گل آ جائے او سارا ذکر جڑا عبادت میں شامل ہو جاندہ ہے۔ علی نو کسے آکھیا تیرا کمال نہیں، اے جڑی ذوالفقار ہے نا تلوار، اے سرکار دیئے تے تاں تو چلاندہ پھرنا ہے۔ انہاں آکھیا لے تو پھڑا لے تو ذرا پڑھا، انہیں تلوار اٹھائی، انہیں آکھیا میرے آنکھیں تے ایک بھی نہیں مریا، انہیں آکھیا تلوار سرکار دیئے تے آتھ علی شیر خدا دائے، آتھ کتھوں لے آمیں دا، وہ تلوار تے تنو لب گئی ہے، لیکن داستے صحیح حیدر کرار دا آتھ کتھوں لے کے آمیں دا، آتھ پیچھے شیر خدا داوے، تلوار ذوالفقار ہوئے، چلانے والا حیدر کرار ہوئے، تے اگے پاویں مرحب ہوئے یا مرحب دا باپ ہوئے۔ پھر سوال ہے او میرے دوستو یاد رکھ لو، اے لوگ جڑے غلط بیانی کر دینے، کھو لیا مانگ لیا طلب کر دیا، ایسا ہرگز نہیں۔ التفت فرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو بکر صدیق نے پیچھے مڑ کے ویکھیا، 14 طبقاں دے والی موجود نے، نماز دی حالت دے اندر پیچھے میرے مصطفیٰ مسلح دے اتے موجود نے، تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ابا بکرن، اے ابو بکر انم کس مکانہ کا، اے ابو بکر اپنی جگہ دے اتے قائم رہو، مسلح نہ چھڑو، مسلح نہ چھڑو، اپنی جگہ دے اتے ٹھہرے رہو، انم کس مکانہ کا یا ابا بکر، کیونکہ وہ مسلح دے اتے موجود سن، پیچھے 14 طبقاں دا والی موجود ہے، حضرت ابو بکر صدیق اگے موجود نے، انم کس مکانک یا ابا بکر، اے ابو بکر اپنی جگہ دے اتے قائم رہو، لیکن میرے دوستو قربان جاؤ، او بھی یارے غار نے، یارے غار دا مقام تے ویکھو، او دے بعد حضرت ابو بکر صدیق نے ہاتھ بلند کر دیا، ہاتھ بلند فرمائے، فحمد اللہ علی ما امرہ بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا اللہ تیرا شکر ہے، او میرے مال کا تیرا شکر ہے، سرکار نے ابو بکر صدیق نو امامت واسطے پسند فرما لیا، امامت واسطے پسند فرما لیا، کون پیاد ہے؟ تے کیا علی اس نماز وچ موجود نہیں ہونے؟ تو یا پھر دسو علی قضا کر کے پڑھ دے سن، علی دی تھی ایک قضا ہوئی ہے تے کائنات دے وچ روڑا پہ گیا، حال چال مچ گئی ہے، علی دی اثر قضا ہو گئی، ادھر روڑا پہ گیا تے کملی آڑے سورج نو واپس موڑ دیتا، علی اس وقت قضا ادا پڑھدا پیا تے علی اس وقت ابو بکر صدیق دے پیچھے نماز نہ پڑھدا ہوئے دا۔ او میرے دوستو غلط بیانی نہ کریا کرو، غلط لوگاں نو نہ سنیا کرو، ہمیشہ اپنے عقیدے دے اتے قائم رہو۔ اگر بلال اذان منہ مستفال کر کے پڑھدا ہے تے اذان ہو جاندی ہے، ابو بکر صدیق نماز مستفال کر کے منہ کر دینے تے نماز ہو جاندی ہے، نماز ہو جاندی ہے۔ ذرا توجہ فرماؤ، میرے پاک محبوب نے فرمایا انم کس مکانک یا ابا بکر، اے ابو بکر اپنی جگہ دے اتے قائم رہو، فحمد اللہ علاما، حضرت ابو بکر صدیق نے ہاتھ بلند کیتے، یا اللہ تیرا شکر ہے، مصطفیٰ نے امامت واسطے پسند فرما لیا ہے۔ او دے بعد حضرت ابو بکر صدیق پیچھے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم مصلی دے اتے آئے، حضرت سال بن سعد سائدی بیان فرماندے نے، اسے جگہ تو سرکار نے فرمایا اللہ اکبر، نماز جاری ہے، نماز باقی ہے، اوے نہیں فرمایا سجدہ صاحب کر دو، نماز ٹوٹ گئی ہے، نماز کی دی ہے خدا دی ہے، لیکن میرے دوستو ذرا توجہ فرماؤ، سرکار نے سلام پھیریا، سمن صرفا، سلام پھیریا گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلام پھیریا، سلام علیکم ورحمت اللہ، سلام علیکم ورحمت اللہ، سلام پھیریا گیا،
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما منع کا ان تثبت اذا امرتک یا ابا بکر. سرکار نے نماز تو بعد مخاطب کر کے فرمایا، بڑا بڑا جملہ ہے، غور کرو، توجہ کرو. ما منع کا ان تثبت اذا امرتک یا ابا بکر، اے ابو بکر جس وقت میں فرمایا سی مصلی دے اتے قائم رہو، پھر پیچھے کیوں آئے ہو؟ پھر پیچھے کیوں آئے ہو؟ لیکن اے جواب بھی کوئی حضرت ابو بکر صدیق ہی دے سکتے ہیں، اے جواب بھی ہی دے سکتے ہیں. انہاں ہاتھ بن کے آکھیا ما کان لابن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ. یا رسول اللہ، او کملی آڑیا ابو قحافہ دے پتر دی کی مجال، پیچھے 14 طبقاں دا والی موجود ہوئے تے او اگے کھلو کے نماز پڑھائے. کیا ابو بکر صدیق دی کی مجال ہے کہ او مصلی دے اتے کھلو کے 14 طبقاں دے والی نو نماز پڑھائے. یا رسول اللہ میری کی مجال ہے. او دسو میرے دوستو، پہلے میں عرض کیتا اگر اذان مصطفیٰ المو کر کے ہو جاندی ہے تے پھر نماز بھی ہو جاندی ہے. ہر ایک دی محبت دا اپنا اپنا طریقہ ہے، تے کوئی یہ بھی دعا منگدا ہے، اپنی اپنی محبت ہے. تے دیکھو حضرت فاروق اعظم دی محبت دا اظہار، اللہم ارزقنی شہادت فی سبیلک وجعل موتی فی بلد رسولک. یا اللہ میں تیری بارگاہ دے اندر دعا کرنا وا، او میرے مالکا میں تیری بارگاہ دے اندر دعا کرنا وا منو شہادت دی موت عطا فرمائی. تے جس وقت منو موت آوے میرے مصطفیٰ دا شہر ہوئے تے منو موت آوے. محبت دا اظہار ویکھو، ہر ایک دا اپنا اپنا طریقہ. میں بیان پیا کرنا وا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او 3 چیزاں جس وقت تک بندہ مومن میں شامل نہ ہون اس وقت تک ایمان دا ذائقہ نہیں پا سکتا. ثلاث من کن فیہ وجد حلاوت الایمان، اس وقت تک ایمان دی لذت تو آشنا نہیں ہو سکتا. تو کیڑے ایمان دی گل پیا کرنا؟ تو ایسی نماز دی گل کرنا ہے جدے وچ خیال آ جائے. او میرے دوستا خیال آ جائے. شاہ ولی اللہ محدث دہلوی نے فرمایا تیری نا مکمل ہے، ساڑی مکمل ہی تاں ہوندی ہے جس وقت کملی آڑے دا خیال آ. ساڑی کامل تاں ہوندی ہے جا اشاعت اللمات فی شرح مشکات کے اندر شاہ محقق شاہ عبداللہ محدث دہلوی نے فرمایا او لوگوں کچھ درویش ایسے نے، کچھ خدا دے ولی تے کچھ بزرگ ایسے نے جس وقت تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اتے سلام پڑھ دینے نماز دی حالت دے اندر اس وقت توقف اختیار کر دینے السلام علیکہ ایوہ النبی، ٹھہر جان دے، روک جان دے، اگے کلام نہیں کر دے، گفتگو نہیں کر دے. آدھنے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وعدہ ہے جیڑا بندہ میرے اتے سلام کردہ ہے لوگوں میں او دے سلام دا جواب دینا وا. او تے نماز دی حالت میں ٹھہر جان دے. اپنا عقیدہ قائم رکھو، اپنا ایمان درست رکھو. تے جے اگر کملی آلے دے بارے تیرا ایمان ڈاواں ڈولے تے پھر دس تیری عمارت او دی بنیاد کی، تیری نماز دی بنیاد کی ہے. تیرے روزے کس فائدے، تیرا حج کرنا کس فائدہ، عمرہ پڑھنا کس فائدے دا. انہاں چیزاں تو ماں وراؤ کے ذرا توجہ کرو. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ او صحابی دا نام کی ہے حضرت حارث بن مالک انصاری رضی اللہ تعالیٰ عنہ. او گزرے سرکار دی بارگاہ، صحابی دا گزر ہو رہا ہے. صحابی نے بلایا اے حارث بن مالک انصاری داستے سے ہی تیری صبح کس طرح ہوئی ہے. حارث بن مالک انصاری داستے تیری صبح کس طرح ہوئی ہے. انہاں کہا یا رسول اللہ جس طرح مومن نو صبح کرنی چاہی دیئے میں اسی طرح صبح کی تھی ہے. سرکار نے فرمایا فما حقیقت و ایمان کا، ہر شاید ہی کوئی نہ کوئی حقیقت ہے. اے حارث بن مالک انصاری تیرے ایمان دی کی حقیقت ہے.
دس بھائی تیرے ایمان دی کی حقیقت؟ اے حارث بن مالک انصاری تیرے ایمان دی حقیقت کی ہے؟ او صحابی نے 3 جملے بولے، انہاں 3 جملیاں دے اتے غور کرو۔ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی دا یہ مقام ہے تو پھر میرے مصطفیٰ دا مقام کیا؟ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے، او دا مقام ویکھو۔ او صحابی عرض کر دینے میرے پاک محبوب نے فرمایا ہر شے دی کوئی نہ کوئی حقیقت ہے، لکل شیء حقیقت فما حقیقت ایمان کا، ہر شے دی کوئی نہ کوئی حقیقت ہے۔ اے حارث بن مالک انصاری تیرے ایمان دی کی حقیقت ہے؟ انہاں جملہ بولیا، پہلا جملہ بولیا، اور وہ جملہ بڑا غور طلب ہے۔ کانی انظر الی عرش ربی بارزن، انہاں کیا یا رسول اللہ عاصفت نفسی عن الدنیا، او کملی آیا میرا نفس دنیا تو بیدار ہو گیا ہے، میرا دل نہیں کردا دنیا میں رہنے تے۔ یا رسول اللہ دل نہیں کردا، دل نہیں لگدا، ساڑھے تے دل بھی دنیا نہ لگدا، او دل لانا جے تے 14 طبقہ دے والی نہ لگدا، تے او دی وجہ کی ہے؟ ڈائریکٹ جس وقت لاندی اس وقت پاس جاندی۔ ایک تسلسل ہے، ایک سلسلہ ہے، درویش کسے دی بارگاہ میں چاویا کرو۔ بھائی ویکھو اے جتنا جمع غفیر ہے، اے میری کوئی بہادری نہیں، قسم اس پاک ذات دی، اے حضور سیدی فضل اکرمۃ اللہ علیہ، اے آپ دی نگاہ کرم، اے آپ دی نگاہ کامل ہے۔ نہ میں انہاں نو ویکھیا، نہ انہاں منو ویکھیا، لیکن میرا ایمان ہے، اور میرا دادا اپنی قبر دے وچ منو سندا پیا، میرا ایمان ہے۔ میں اپنے وڈیاں دا احسان کس طرح اتار سکتا؟ اور میں جدھر ویکھ لاواں منو انہاں دیاں شکلاں نظر آندیاں نے۔ ایک طرف ویکھ لو حضرت صاحبزادہ حبیب الرحمن فاروقی، ایک طرف ویکھ لو حضرت سلمان فاروقی، اللہ پاک انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے میرے دادے دیاں تصویران ہیں، حضرت افضل صاحب رحمت اللہ علیہ، عبد المالک صاحب رحمت اللہ علیہ، او پیو نو ویکھنا آوے تے پتر نو ویکھ لینا، دادے نو ویکھنا آوے او دے پوترے نو ویکھ لینا، گل نسلاں تے مکدی ہے۔ او میرے دوستو اسی دنیا نہ یرانہ نہیں لایا، ساڈا ایک ہی صرف طریقہ ہے، کملی والے راضی ہو جان، سرکار راضی ہو جان، اسی تواڈے نوکر تے وفادار، ساڈا کوئی مطالبہ نہیں۔ سانو جس وقت دل لے کوئی صدا مارے، ساڑھے باپ دادے دیئے نصیحت ہے، پترا دروازے اتے دربان نہ رکھو، دروازہ کھلا رکھو، دروازے تے دربان نہ رکھو۔ او میرے دوستو جس وقت کوئی آوے، جیڑا مرضی آوے، جس طرح دا آوے، ساڑھے واسطے سارے صاحب نے، ساڑھے واسطے سارے صاحب نے۔ اور میں سوچنا ہاں بھائی سواد تے تاں ہی آمدہ ہے جس وقت بندہ کھڑکے، جس وقت بندہ بولے، تے میں تے یہ اتنے بھی کٹھے نہیں کر سکیا سپیکر دے باوجود، جنہیں میرے دادی اور ہی کٹھے کر دے، جنہاں دی آواز سارا زمانہ سندا سی، لیکن میں اتنا آزماواں اے سارا فیض انہاں دائے، اور وہ فیض مختلف صورتاں وچ انہاں دی اولاد میں کوئی بھی ایسا نظر نہیں آوندیا جیڑا شریعت نو داغ لائے، جیڑا شریعت دے رستے اتے نہ چلے۔ ہر ایک دا اپنا اپنا طریقہ ہے، اپنا اپنا مقام ہے۔ اللہ تعالیٰ نے ساریاں نو شانہ عطا فرمائیاں نے۔ او میرے دوستو آئے ہو تے اس خاندان واسطے، اس آستانے واسطے دعا کرے ہو، انہاں واسطے دعا کرے ہو۔ میں قسم اس پاک ذات دی، میں منبر مصطفیٰ دے اتے بیٹھے ہاں، میرے دل میں ردی برابر بھی دنیا دا لالچ نہیں، دنیا دی عرص نہیں، دنیا دی عوث نہیں، کوئی لاکھ مرضی۔ بھائی ویکھو جنہ چر کسے ورتی ہی نہیں، جیڑا بندہ میرے نہ ٹریا ہی نہیں، تے او لاکھ اعتراض پیا کرے،
لیکن جیڑا بندہ میرے نال بوے دا میرے نال گل بات کرے دا تاں انہوں پتہ لگا تے جے تکے نالو ویر پیا بنائے تے پیا بنائے بھائی ویکھو میں تے صرف ایک ہی بولی بولنا بھائی یہ سارا فیض اے ساستانے دے ہوتے اے ولی کامل دا فیض اے جڑیاں بہاراں لگیاں نے او کئی ایسے نے جنہاں نوں اسی جان دے بھی نہیں لیکن انہاں دا صدقہ ساڈا کام چلے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ میں بیان پیا کرنا او صحابی سرکار دی بارگاہ وچ موجود نے سرکار نے فرمایا اے حارث بن مالک انصاری داستے صحیح صبح کس طرح کیتی یا انہاں کہا یا رسول اللہ چنگے مومن دی طرح حضور نے فرمایا انظر ماذا تقول او ویختے صحیح گل بڑی وڈی پیا کرنی گل بڑی وڈی پیا کرنا ہے لِكُلِّ شَيْءٍ حَقِيقَةٌ فَمَا حقیقت ایمان کا ہر شاید ہی کوئی نہ کوئی حقیقت ہے اے حارث بن مالک انصاری تیرے ایمان دی کی حقیقت ہے کدی سوچو ہاں ساڑھے ایمان دی کی حقیقت کھجوران دا ریٹ مہنگا ہر پاسے اے بی بی سانو لے ڈبی ہاں تے کہیں وچ ایسے بھی ہونے نے جڑے اس بی بی دے دیوانے تے مستانے اس کھیڑے وچ نہ پوو او جس وقت سرکار نے فرمایا عورت دی حکمرانی لے ڈب دی تے پھر گل مک ساڈی تے گل بس ایتھے وے ہر طرح دیاں پابندیاں باہر سپیکر نہیں لا سکتے بول نہیں سکتے او مرید کے دے اندر سرے عام قتل عام کیتا گیا اس دے باوجود انہاں نوں ٹھنڈ نہ پئی مسجداں نوں تالے لگ گئے کدی وجہ تو ساڈی وجہ جیڑا اسی حق دی آواز بلند نہیں کرتے صرف فلانے دا کام میں پیا بولے ساڑیاں مسجداں نوں تالے لگ گئے ساڑے اتے پابندیاں لگ گئیاں 25,000 مولویاں دے منہاں میں دے کے نہ منہ بند کروا سکتے وہ 4 واری تے منو نے آکھیا فارم دیو میں کہا میں تے لعنت بھیجنا تو 25 اپنا رکھ کولے سانو سائیاں دی کرم نوازی ہے کملی آلے دا دروازہ کھلے آئے سانو کسے چیز دی کمی نہیں او میرے دوستو یاد رکھو حارث بن مالک انصاری عرض کر دینے عازفت نفسی انی دنیا یا رسول اللہ میرا دل نہیں کردا دنیا میں میرا دل نہیں لگتا اگلا جملہ بڑا غور کرو کانی انظر الی عرش ربی باردن یا رسول اللہ میں اللہ دے عرش نو اپنی آنکھاں دے نال ویکھ نہ پیا میں ویکھ نہ پیا میرا خدا کس طرح عرشاں دے اوتے جلوہ فروز دوسرا جملہ بولیا کانی انظر الی اہل الجنت یتزاورون فیہا یا رسول اللہ میں جنت دا مشاہدہ کرنا وا جنتی ایک دوجے دے نام مصافحہ کر دینے ملاقات کر دینے یا رسول اللہ میں دوزکیاں نو ویکھنا وا وکانی انظر الی اہل النار یتضاؤون فیہا کس طرح ایک دوجے نو تکے مار دے دوزکی تکے تے ٹھٹے مار دینے میرے پاک محبوب نے فرمایا فالزم یا حارث اے حارث اے جڑی کفیت برقرار رکھی اے کفیت برقرار رکھی اور رمضان المبارک دا مقدس مہینہ ہے تے کہیں غافل ساری رات ٹک ٹاک چلاندے ساری رات فیس بک دے پیچھے پہ رہندے نے سوشل میڈیا یوز کر دے دن دے وقت نماز پڑھ لی یاد آ گیا راتی ہوئی کنجریاں پیاں ویکھی خدارا قرآن پڑھو قرآن نو سمجھو غور کرو اور نہ سہی کسے پیر فقیر دی درگاہ تے جا کے بہو جا کے انہاں کو سیکھو انہاں کو پوچھو اپنے دل دی ملاوٹ ختم کرو دل دی کدورت ختم کرو میرے دوستوں میں حدیث مبارکہ بیان کیتی ہے میرے پاک محبوب نے فرمایا ثلاث من کن فیہ وجد حلاوت الایمان ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما وَإِن يُحِبَّ الْمَرْءَ لَا يُحِبُّهُ إِلَّا لِلَّهِ سرکار نے فرمایا اے انس بن مالک 3 چیزاں جس وقت تک شامل نہ ہون اس وقت تک بندہ ایمان دا ذائقہ نہیں پا سکدا یا رسول اللہ پہلی چیز کیڑی ہے اللہ دے رسول دے نال سب تو زیادہ محبت کردا ہوے پھر وہ چاہے نماز ہی کیوں نہ نماز وچ بھی او حکم ہے درود و سلام وچ بھی او حکم ہے
اے نہیں کہ نماز وچ فرما برداری منع ہے. نماز ہے تے نماز بھی کملی آڑے دے وسیلے دے نال تینوں لبھی ہے جڑا نمازاں دے اوتے فخر کرنا پیا. تے میں عرض کیتا ہے شاہ محقق دا اوے اسلاف دا عقیدہ اے وے او جس وقت آدھے نے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اور جا کے ویکھ لو جس وقت شاہ عبداللہ محدث دہلوی نے نقل فرمایا رب العزت دی بارگاہ وچ مصطفیٰ حاضر ہوئے رات میں راج دیئے کملی آلیا یار یار کولے جاندہ ہے تحفہ لے کے جاندہ ہے تسی کی لے کے آئے ہو. تے سرکار نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات یا اللہ میریاں تمام کولی فیلی جسمانی باتاں تیرے واسطے نے. تے قرآن نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. ساڈا جینا مرنا سوم صلات نمازاں روزے اے ہی تیرے واسطے. آکھیا یا رسول اللہ تواڈے تے سلام ہے. وہ جس وقت فرمایا تحیات للہ والصلوات والطیبات تے خدا نے فرمایا اے میرے نبی تواڈے اوتے سلام ہوئے. تے سرکار نے جواب وچ فرمایا السلام علینا وعلا عباد اللہ الصالحین. سلام ہو ہم پر. تے ادھر جس وقت او فرشتے سدرۃ المنتہا دے اوتے موجود سن او کلام پہ سن دینے یار دی یار دے نال ملاقات ہوئی تے میری تے تیری نماز بن گئی. انہاں آکھیا گواہی دینے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. اسے نماز دے وچوں اے آدھا خیال آ جائے تے نماز ٹوٹ جائے. اے ساڈا اہل سنت دا عقیدہ نہیں. ساڈی نماز کامل اس وقت ہوندی ہے جس وقت سرکار دا خیال آوے. سرکار دا خیال آوے اے عقیدے دے اوتے قائم رہو. بھائی روزہ اقدس دے کوئی بندہ سامنے نماز پڑھدا ہے تے انہوں پتہ نہیں ہے مصطفیٰ دا روزہ. او گنبد خضرا دے سامنے کوئی نماز پڑھدا پیا انہوں پتہ نہیں تے جے اوتھے جا کے تے تو منہ دوجی طرف کر دے انج تے نہیں نہ ہوندا. بھائی ویر کسے گل دا لانا چاہیے تے اس واسطے کچھ چیزاں ایسیاں نے اے یاد رکھو سرکار حاضر بھی نے تے سرکار ناظر بھی. سرکار کولے علم غیب بھی ہے اور میلاد بھی کریا کرو یارویں بھی پکایا کرو. اسی طرح میرے دوستو خیال آ جائے تے نماز ٹوٹدی نہیں نماز مکمل ہوندی. یہ اگر او اپنے مسلک نو پرموٹ کردا پیا اور بار بار یہ چیز آتا ہے تو پھر اسی دعویٰ زیادہ رکھنے میرے دوستوں میں آخری گل کر کے ختم کرن لیا. میں بیان پیا کردا سا محبت چار چیزاں دا تقاضا کر دی ہے. او چار چیزاں اگر شامل ہو جان تے پھر محبت کامل ہو جاندی ہے. او چار چیزاں سرکار دے چون یاراں دے اندر موجود نے. او چار چیزاں سرکار دے چواں یاراں وچ موجود نے. صدق دے مقام دے اتے فائز دے صدیق اکبر. لیکن ویکھو ادھر میرے پاک محبوب نے فرمایا ارحم امتی بے امتی ابو بکر واشدہم فی امر اللہ عمر واسطکم حیان عثمان واقضاہم علی. یہ چار چیزاں شامل کر دو اپنی طبیعت دے اندر مار دیوں کھان. اے تاں چارے یار ہے پنجمے بھی نے لیکن بعض دفعہ ویکھو نا پانچ تن پاک تو کئیاں بندیاں نو چیڑے. خلیفے کتنے نے؟ چار خلیفے نہیں پانچ خلیفے. حضرت امام حسن بھی خلیفہ نے اور برحق نے 6 مہینے آپ دی خلافت ہے. اے نہیں کہ امام حسن پاک نو خلافت راشدہ وچوں باہر کڈیا جائے ایسا قطعاً نہیں. کہ چار چیزاں شامل ہون. پہلی چیز دا نام کی ہے صدق. سچا آوے تے چنگا کھرا سچا آوے تے سچا آوے تے رحم دے لگے. حضرت ابو بکر صدیق دی طرح آوے تے جے کھرا آوے کھوٹا آوے بین الحق والباطل حق تے باطل دے درمیان فرق کرنے والا آوے. او دا نام کی ہے حضرت فاروق اعظم.
تیسرا کون ہے؟ حیادار تستحییہ الملائکہ، او عثمان تیرے تو میرے فرشتے بھی حیا کر دیں۔ اور حیادہ پہ کر ویکھو 24 سال دا عرصہ گزر گیا، حضرت عثمان فرماندے نے او لوگوں منو حیا آندی ہے، میں ہاتھ دا بوسا لینا تے بار بار بوسا لینا وا، کیونکہ میں جدوں دا سرکار دے نام مصافحہ کیتا ہے او دے بعد میں اپنا ہاتھ شرمگاہ میں نہیں لایا۔ اتنا بھی کوئی یاد آ رہا ہے ہاں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جس وقت جنتی جنت میں جان دے سب تو پہلے رب العزت دی ذات جڑے بندے دے نام مصافحہ کرے دی او دا نام عثمان ذو النورین ہے۔ حیادہ پہ کر تے پھر ویکھو حیدر کرار تے آ کے گل مک گئی، گل ہی مک گئی۔ یا علی انت سید فی الدنیا و سید فی الاخرہ، حبیبک حبیبی حبیبی، حبیب اللہ وعدوک عدوی عدو اللہ۔ اے علی تو دنیا وچ بھی سردار ہے، اے علی تو آخرت وچ بھی سردار ہے، اے علی جڑا محبت کرے تیرے نال انہیں محبت کیتی میرے نال، جنہیں میرے نال محبت کیتی انہیں خدا دے نال محبت کیتی، اے علی جڑا بغض رکھے تیرے نال انہیں بغض رکھیا میرے نال، تے جنہیں میرے نال بغض رکھیا انہیں خدا دے نال بغض رکھیا، تے جنہیں خدا دے نال بغض رکھیا خدا انہوں تباہ و برباد کرے۔ یہ چار چیزاں شامل کرو تا محبت کامل ہوئے دی۔ اے نہیں وہ صرف جناب لا الہ الا اللہ، لا الہ الا اللہ بڑی چیز ہے، لیکن کملی آلے دا طریقہ بھی ویکھو، سرکار دے طریقے اتے عمل کرنا، سرکار دی سنت دے اینو ترک نہ کریا کرو، حضور دی سنت دے اتے عمل کریا کرو۔ میرے دوستو اللہ پاک میری تواڈی حاضری بارگاہ رسالت کے اندر قبول و منظور فرمائے۔ دور و نزدیک تو تسی تشریف لے کے آئے ہو، لیکن میری ایک گزارش ہے میرے ہاں بابیاں واسطے دعا ضرور کرے، میرے ہاں بزرگاں واسطے دعا ضرور کرے ہو۔ اے ساڑھے سیر دا سیران ہے، خدا دی عزت دی قسم ہے، ساریاں باراں انہاں نال، ساریاں باراں انہاں نال نے، او ساری زندگی رسول اللہ دے وفادار رہے ہیں، ساری زندگی تواڈی تابعداری کیتی ہے، ساری زندگی اسی خدمت کیتی ہے، تے خدمت دا صلہ صرف ایک ہی منگنے آپ ہے، اس خاندان واسطے دعا کرنی ہے، حضور فضل حق دی اولاد واسطے دعا کرنی ہے، حضرت صاحب واسطے دعا کرنی ہے، حضرت حبیب الرحمن فاروقی صاحب واسطے دعا کرنی ہے، شیخ الحدیث حضرت سلمان فاروقی صاحب واسطے دعا کرنی ہے۔ انہاں بابیاں دا سایہ ساڑھے سراں تے قائم رہے، او قرآن دی عزت دی قسم ہے اسی کاکھ بھی نہیں جے، ساڑھے نالوں چنگی دنیا ہے اسی کاکھ بھی نہیں جے، ساڑھے اندر کوئی شے بھی نہیں جے۔ انہیں آکھیا میں نہیں بول دی میرے وچ میرا یار بول دا، ہاں میں نہیں بول دی میرے وچ میرا یار بول دا، او لوگو میں نہیں بول دی میرے وچ میرا یار بول دا۔ اے بولن والا اور نہ دے تارو نہ دے چوپو نہ دے پوست، خود بخود می آیا دی آواز دوست، او میں نہیں بول دا میرے وچ کوئی اور بول دا۔ اس واسطے اس خاندان واسطے دعا کرنی ہے، خلوص نیت دے نال دعا کرنی ہے، ساڈا کوئی مطالبہ نہیں، نہ اسی مانگتاں نہ اسی سوالیاں نہ اسی منگتے ہیں، تے نہ سان کسے چودھری دا یا وڈیرے دا ڈارے، اسی غلام ہاں تے کملی آلے دے غلام ہاں، اسی نوکر ہاں تے سرکار دے غلاماں دے نوکر ہاں۔ اس واسطے آئے ہو تواڈی بڑی مہربانی، تے جڑے آئے ہو او عمرے دے ٹکٹ تک موجود رہے ہو، اگر وہ چلا گیا بندہ تے پھر وہ دا فائدہ کو نہیں حاضری دا۔ تے جتنے دوست احباب آئے ہو لازمی طور تے افطاری وچ بھی شمولیت اختیار کرے ہو، میرے واسطے میرے خاندان واسطے دعا کرے ہو، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، میری تواڈی حاضری بارگاہ رسالت دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ حضور قبلہ پیر صاحب نے خوبصورت بیان